زہرا دی منن والی ہے جس نبی دی دھی دے کفن تے بھی غیر دی نظر نہیں پئی ہے علی دا پیار آئے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال سب نے کہنا ہے ویڑے وچ نانے نال یار جڑے آلے محمد نو ماندے پڑھو باقی چپ رہن میں ویکھنا بھی کیڑے ماندے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین چس نہیں آئی جنت دے سردار دا نا سی اچھی بولو ویڑے وچ نانے نال کھیڑدا حسین پڑھ پڑھ میرا چان اچھی پڑھ ویڑے وچ نانے نال نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دے سوہن لگا اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے چو حسین حسین دے دیوانے آندی تیلیاں چلانا ہوتے سجے کھبے نہیں دے چڑھ دے 12:30 بجے لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال سچی ویڑے وچ نانے نال موسیٰ نبی پیچھے بی بی اگے پھر بی بی پیچھے تے موسیٰ نبی جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی ایتھے اگے ہو تھوڑا جہا میں دساں لوکاں نو بیلی کیویں ہوندے نے نا جی موسیٰ نبی سنو جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی مل ملا کے نبی اللہ دے جو خوب بائی تمہیں اے شخصا تو کدھروں آیا کس طرف جائیں موسیٰ کہے میں پردیسی میرا دیس نہ کوئی وچ پردیساں پھردیاں تاڈی زیارت ہوئی اے گل سن کے نبی اللہ دے ہنجو خوب بہائی اے گل سن کے نبی اللہ دے ہنجو خوب بہائی اے گل سن کے جدو نبی موسیٰ کی کیا ہے موسیٰ کہے میں پردیسی میرا دیس نہ کوئی وچ پردیساں پھردیاں تاڈی زیارت ہوئی اے گل سن کے نبی اللہ دے جو خوب بہائی تمہیں دکھیا تے میں بھی دکھیا آ دکھاں نو ونڈ لئیے بکریاں چارن والا میرا لڑکا بھی نہ کائیں لڑکی نال تیرا نکاح کرے ساں تو بکریاں آپ چرائیں اندر تمہیں دکھیا مارا پراوے او دے بوئے تے رات جایا کر ویرا تیریاں تیاں جوان نے تے گھبراؤن دی لوڑ کوئی نہیں میرے 2 پتر نے رشتے دی خیر پا دے ماڑی پہن والا آپ جایا کر تمہیں دکھیا تے میں بھی دکھیا آ دکھاں نو ونڈ لئیے بکریاں چارن والا میرا لڑکا بھی نہ کائیں بکریاں چارن والا میرا لڑکا بھی نہ کائیں لڑکی نال تیرا نکاح کرے ساں تو بکریاں آپ چرائیں نہ چلا ویکھیا نہ کلا ویکھیا موسیٰ نبی
نبی نے سورے دا بڑھاپا ویکھیا ہے تے سورے نے جوائی دا حیا ویکھیا ہے تسی بھی جوائیاں دے حیا ویکھیا کرو جیڑے جوائی تیریاں تیاں نہ بہ کے ٹی وی ویکھن ہچ ہچ کر سمجھ تیرا گھر خطرے تو باہر نہیں ہوئے گا تے جیڑے جوائی تیریاں تیاں نو تیاں سمجھن تے منجی تے کٹھیاں نہ بہن سمجھ تیری عزت دا سانجا ہے موسیٰ نبی نو پتہ کی کیا شعیب علیہ السلام آندے نے 8 سال بکریاں چاری جے 10 سال چار دویں تیری مہربانی کہندے حق مہربان دیتا ہی بکریاں چاری تے جا تیرا کنا جی گھر سدھا ہو گیا ہی گھر بسالا اج کنے بندے وعدہ کر دے تیاں ویاون لگیاں پہلو بچے دی صورت سیرت حسب نسب عقیدہ اے ویکھ کے رشتہ کرنا ایتھے جاندیاں رشتہ ویکھن ماشاءاللہ ویکھ آئیاں جی لینٹر پیس بوریاں بجیاں سی کلین بچھے سی بلے بریانی پکی سی باربی کیو ٹکا بوٹی ماشاءاللہ نورانی ویکھی ماشاءاللہ ویکھی جی سونی سلکھی میں نماز نو جا پڑھ دی سی اے 6 فٹ قد 9 بجواں جڈے تے میں آکھیا نماز روجہ کو کر دی اے او تے نہیں ویکھیا میں ویکھیا کٹا ہے او 5-10 دن مہینہ لنگدا ہے ساڈے شریکے چہ جی نہ ہی کوئی نہیں بلے ویکھیا بھوک لیندی ہے چن اتریا ساڈے گھر مہینے کے بعد مدنی صاحب مر گئے لٹے گئے توید کر دو میں آکھیا ہویا کہ میری نو جڑی ہے وہ ساری رات ستی رہندی سویرے اٹھدی نہیں میں آکھیا تہاڈے گھر چن اتریا سی اونوں گرہن لگ گیا 15 دناں چ گرہن لگ گیا مہینے چ تے میں آکھیا کیوں ساری رات فلماں ویندی سویرے اٹھ کے ستی رہندی سانو ناشتہ نہیں کراندی میں آکھیا ویکھیا کی سی لینٹر میں مار چک انہاں لینٹراں چک مار ہون جنہ ساری رات ڈرامے ویکھنے انہاں صبح اٹھ کے تینوں ڈرامے کر کے وکھاونے اچھا پھر کئی سساں بڑیاں تیز ہوندیاں میں تے اپنی نو نو کدی ٹھایا ہی نہیں آپ ہی ناشتہ اگے رکھ دینی میں ٹھا کے سیاپا ویکھ لا تماشا لاؤنے دی ویکھ لا لاٹھا سچی گل ہے نی بھینا جدو قرآن حدیث پڑھی بچی دین پڑھی لیاوے گی صبح اٹھ کے نالے چاٹی چ مدانی پائے گی نالے تینوں پروٹھا پکا کے اگے رکھے گی نالے آکھے گی اماں جی تسی بیٹھو میں بوکر دے لواں دین پڑھی تی لیاؤ دین پڑھیا منڈا لو منڈا اچھا ساڈیاں بیبیاں ایک اور بڑا تماشا کر دیاں منڈے نے داڑھی رکھی ہوئے نا اے منڈا تے مینوں بہتی عمر دا لگدا بہتی عمر دا کھا پی کے آکھن گیا پہلے انہاں دا جاڑا کرن گیا کیوں جی انجی ہیں نی بہنا داڑھی نبی پاک دی سنت اگر داڑھی نال عمرہ بہتیاں لگدیاں یوسف نو ویکھ کے کنے چھریاں مارنیاں سی اگر داڑھی نال عمرہ بہتیاں لگدیاں ہوندیاں جو زلیخا نو کرنا ملامت پیاں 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 انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں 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 چہرے دیا میرے محمد نو جیبے دیا میرے محمد نو جگراں وچ چھڑیاں تاریاں جے داڑھی نال عمر بہتی لگدی ہوندی تے پھر شعر کیوں لوکی پڑھ دے میں واری واری جان تو کنا سونا ہے پڑھو میں واری واری جان تو حضور نو سونا کہو میں واری واری جان تو تیرے جا اور نہ کوئی ہونا ہے گل اے مدنی سار جگ نو سنا گل اے ناصر سار جگ نو سنا گل اے دولا سار جگ نو سنا گل اے عیسیٰ سار جگ نو سنا گل بلیا سار جگ نو سنا گل اے کامران سارے جگ نو سنا
گل اے یاسر سارے جگ نو سنا گل اے شاکر سارے جگ نو سنا گل اے سلمان سارے جگ نو سنا گل اے مدنی سارے جگ نو سنا سونے جیسا جگ وچ آیا کوئی نہ یہ ہو نارا اساں گلی لاؤنا ہے میں ماری ماری جان تو کنا سونا ہے صورت بھی سونی ویکھنی سیرت بھی تے گل اگلی بڑی وڈی ہے جے سون ویکھیاں گل بندی نا بلال نو کنے پوچھنا سی صحابہ نے ستارے وہ چاند مصطفیٰ صحابہ نے ستارے وہ چاند مصطفیٰ صحابہ نے ستارے وہ چاند مصطفیٰ تم من یا نہ من کوئی زور دے نہیں تن من تن من تن من تن من تن من کیتے جن سونے تو بیدار صحابہ نے ستارے ہوئے چاند مصطفیٰ ایک صحابیاں نہ سونے میرا بیاہ کر دو آج کل دے رشتے کراؤن والے تے امترے نا 10 دنے دے 8 کلے مرکے ٹالی دے نکل دے بولو وہ بولو تے صحیح نبی پاک آندے نے بیاہ کر دیے تیرا آندہ سونا میرا بیاہ کرا دو آپ فرماندے انصاریاں دا ملائی اوتھے انصاری تیو انہاں دے پیو نے مینوں کیا سی رشتے دی بس پاؤنا تے جاؤ ادھروں جا کے میرا نام لئی رشتہ لے لو بوا کھڑکایا اندروں آ جائی کون مانتا آپ کون ہے من دکل باپ دروازے پہ کون ہے کہندے جی میں انصاریہ سائڈ تے جڑا دروازے والے انہوں پچھل رہ رہا ہوں تے پتھر بیٹھ گیا نیچے بیٹھ ارے واری یہیں بیٹھ توجہ بھی توجہ کوئی نہیں میں چونگا پتا تانوں 10 منٹ دا کیا جی ادھا گھنٹہ چونگا ہی ہو گیا نبی پاک کہنے لگے او انصاریاں دا گھر ہی اوتھوں رشتہ لب لو گیا آندا جی سنیا تہاڈے گھر رشتہ ہے کہندے ہے کہندے کدے لئی کہندا میرے لئی یہ مطلب تانوں کسی دی تی سونی لگدی تے تسی ڈائریکٹ بوا کھڑکا کے کہہ سکدے ہو کہ بھائی تیاں دے بیری والے گھر بٹے وجدے نے میں تہاڈا سوالی ہے جے رشتہ کرنا میرے نہ کر دو لڑائی والی گل کوئی نہیں گئی دے وچ لڑنے والی گل نہیں گئی جدے گھر بیری ہوئے بٹے جدے گھر تی ہوئے لوکی پوچھتے بولو لوکی اگے منڈیاں لیندیاں جتیاں ٹوٹدیاں سی بولو تایا انجی ہے نا پگاں پیراں تے رکھ دیندے سی اگلے رشتہ لین لی ہون آندے نے ارے اپنی بیٹی کو گاڑی دو گے لینڈ کروزر BA TX ڈیزل فارچونر BMW فورنگ اوڈی الٹس کلٹس رینج روور لیکسی GMC میگنل کیا سپورٹج ہونڈا سوئفٹ ٹویوٹا کرولا ہونڈا ٹاکسن جناب جی ہیں الٹس کلٹس مہران دانی صابن دانی گڈیاں مانگدے نے تیاں تے دیتیاں نال گڈیاں دو گے امتریو ہاں جی وہ جنہیں تی دیتی پیچھے رکھیا کی بولو پیچھے ہن تیاں لیاں بھائی جینا بڑا مشکل سچی گل اگلی گل سننے والی وہ صحابی آندے نے آؤ بیٹھو پانی پونی تانوں پیائیے روٹی کھوائی بیگم نو آندا ہے بھیجیا نبی پاک نے پر مینوں سمجھ نہیں آیا تو چاتی مار لا یہ مطلب بڑھی نہ مشورہ کرنا ضروری ہے ساڈے اتنے بڑھی نہ مشورہ کریے یہ رن مرید یہ بڑھی تھلے لگائی ہیں کالے لندے توید پہ سچی گل کر رہے کہندا کرما لیے مینوں سمجھ نہیں آیا تینوں آیا کہندی مینوں بھی نہیں آیا کہندا اینوں جواب دئیے جان لگے نا آندے نے یار بھائی سانوں سمجھ نہیں واپس جان لگا بیٹی بول پئی بابا جنوں تسی کہہ دیتا سانوں سمجھ نہیں انہوں ایک میں سمجھ لیا ہے آندے تیے نہ صورت ویکھی ہو نہ سیرت ویکھی نہ چلہ ویکھیا نہ کلا تے تینوں کیویں سمجھ آ گئی کہن لگی جڑا بگانیاں تیاں دا برا نہیں تکدا اپنی تی کلمے والی دے بوئے تے برا کیویں بھیج سکدا ہے
اللہ دی قسم میرا اج دل ہی نہیں کرن دیا میں تقریر چھڈا تاڑے پنڈ آیا قسم اج دل ہی نہیں کرن دیا میرا جویں جویں رات لنگ دی پئی ہے پونا ایک ہو رہا ہے تو گوڈے نہ چھڈی میرے جوڑا جی بہ رہی اللہ ہاں ٹھنڈ میرا جان فقیر چاچی ٹھنڈ پاتی میرے شہر آیا پانا لے میرا یار اللہ عمر چ برکت فرمائے جڑے والے کہن لگی جڑا بغانیاں تیاں دے سر کجدا ہے اپنی تی دے بوئے تے کیویں بری دس پا سکدا ہے آنی وما ارسلناک الا رحمتا للعالمین آندھی ہے مینوں سمجھ تے باپ کہندا تیے نہ تو دولے دا رنگ ویکھے نہ قد ویکھے نہ کر ویکھے کہن لگی بابا جدے کہن تے بن ویکھیا رب من سکدی ہے بن ویکھیا لاڑا کیوں نہیں من سکدی میں نے مانا رنگ کالا حسن میں بھی مات ہے میں نے مانا رنگ کالا حسن میں بھی مات ہے پر اس کو بھیجنے والا تو 14ویں کا چاند ہے تایا تھکیا نہیں میں بڑا خوش یعنی تاڑے پنڈ آیا قسمیں سنان دی وچا سودوں دی جدو کوئی سنن والا ہو گیا تے سنن دی وچا سودوں دی جدو کوئی سنان والا ہو گیا ہن غریباں ووٹ پا کے نیازی وچا ساری ہے کہ نہیں آ رہی تیرے مگر رولتے گئے پر چس بڑی رہی گل بڑی وڈی باپ دیاں اکھاں ڈول پئیاں کہندی بابا میں ہاں کرتی ہے باپ نے نکاح کرتا نبی پاک کو آیا آپ فرماندے نے بیلیہ سنا آندا سونے جے تے ہوندی گل سس سہرے تے میں ویلا سی نبی پاک نے گل نہیں سمجھی کہندے ماں باپ نے انکار کرتا سی پر تہاڈی بیٹی نے کہا جدے کہن تے بن ویکھیا رب من سکدی ہے بن ویکھیا لاڑا نہیں من سکدی نبی پاک نے دعا والے ہاتھ چکے اللہ اینا دے رزق چے برکت رکھی پاک صدیق دے دور جی مدینہ پاک جی نبی پاک دے دور جی تاریخ نے لکھیا مدینہ جی جدوں بھی قید آیا ساریاں دے گھراں چ آٹے مک جاندے سی پر اس بیٹی دے گھروں نہ روٹیاں مکیاں نہ بوٹیاں مکیاں سی شیر پڑھا گا چس آ جائے گی اللہ دا کرم ہویا جہاں صدقے نصیباں دے اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے پڑھو اللہ دا حبیب آیا کم بن دے میرا شریف دا مہینہ ہے نبیاں دا پیر آیا ہوئے جگ تے سویرے نے بدر منیر آیا مکے ازلی ہنیرے نے اولی دی شان دساں قرآن چ آیا ہے سونے تے درود پڑھو اللہ خود فرمایا ہے میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے مدنی دا نام سن کے سورت اخلاص سن کے سارے کعبے دے بت جھک گئے عرش تے اودا شریف کوئی نہیں فرشتے مصطفیٰ دا شریف کوئی نہیں عرش تے او دے جیا کوئی نہیں فرشتے مصطفیٰ جیا کوئی نہیں عقیدہ بنا لو جو کچھ کردہ اللہ کردہ ہے اللہ تو علاوہ کوئی دنیا دی طاقت کچھ نہیں کر سکتی نہ کوئی وال وینگا کر سکتا ہے نہ کوئی قبض توڑ سکتا ہے نہ کوئی قبض کر سکتا ہے اللہ تو علاوہ کچھ نہیں کر سکتا
اگر اللہ کے علاوہ کو کچھ کر سکتا تھا تو کتنی دور سے گورا آیا تھا، افغانستان کا کچھ بھی نہیں بگاڑ سکا۔ اپنے اندر عقیدہ بنا لے، اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے، اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے۔ یہ آج کا پروگرام آپ کو علامہ ناصر مدنی